بہت شکریہ، شکریہ، شکریہ۔ سجنو تے مترو، اصغر رحمانی صاحب نے بڑے مفصل انداز وچ گل بات کیتی۔ میرا چونکہ تعلق ہی اس دھرتی نال ہے، اس مٹی نال ہے، اور سائیں ہوراں نال تاں میں اک طویل عرصہ اپنی زندگی دی رفاقت گزاری ہے۔ انہاں نال بہنا، کھلونا، اور انہاں نال میرے لئی گھٹ توں گھٹ کوئی 100، 200 محفلاں ایسیاں ہون گیاں جنہاں چ میں تے سائیں اکٹھے ہوواں گے۔ اسی انہاں توں بہت کجھ سکھیا، اور میں سمجھنا کہ اوہ ساڈے علاقے دی پہچان سن، اور انہاں پنجابی شاعری راہیں اپنے لوکاں نوں اک اچھی تعلیم تے تربیت فراہم کیتی ہے۔ میرا تے کیونکہ اس گل تے ایمان ہے کہ پنجابی زبان جیہڑی ہے، اوہ ساڈے ولیاں دی زبان ہے، اور پنجابی زبان راہیں ساڈی نویں نسل نے اور ساڈیاں پرانیاں نسلاں نے بہت کجھ سکھیا ہے۔ وارث شاہ، بلھے شاہ، سلطان باہو، میاں محمد بخش، ایہہ اوہ ولی اللہ نیں جنہاں اپنے کلام راہیں سانوں بہتر زندگی گزارن دا درس دتا۔ میرا چونکہ ایہہ سبجیکٹ ایہہ وے اور ساڈی سب توں وڈی منگ ہی ایہہ وے کہ ساڈے کول سکولاں تے کالجاں چ پنجابی زبان دی تعلیم ہونی چاہیدی ہے، بچیاں نوں پنجابی پڑھایا جانا چاہیدا ہے، اور بالخصوص ساڈی نویں نسل اگر پنجابی پڑھے گی تے اوہ بلھے شاہ نوں پڑھے گی، اوہ سلطان باہو نوں پڑھے گی، اوہ وارث شاہ نوں پڑھے گی، اوہ میاں محمد بخش نوں پڑھے گی، اوہ سائیں سردار علی سردار نوں پڑھے گی، تاکہ اوہ اگر ایہہ لافانی شعراء دا کلام پڑھن گے تے اوہنوں اپنی زندگی وچ محبت تے پیار دا جذبہ بہتر انداز نال اوہ اپنی زندگی نوں گزارن گے۔ اور میں ایہہ سمجھنا واں کہ اسی اس سلسلے چ قائد تحریک چوہدری الیاس گھمن دی قیادت وچ بہت بہتر انداز نال کم کر رہے ہاں، اور سانوں اس گل تے یقین ہے کہ ساڈی اگلی نسل سکولاں چ پنجابی، اور پنجابی نہ صرف پڑھن گے بلکہ پنجابی لازمی مضمون تے پڑھائی جائے گی۔ اج دا اس تقریب تے حاضری دا مقصد سائیں دی خدمت چ حاضری سی تے ایتھے دعا وی فرمانی سی۔ اور میں تے جیویں اگے عرض کیتا کہ میرا تے چونکہ علاقہ ہے، بے شمار چہرے جیہڑے نیں اوہ میرے شناسا نیں، اور میں جنہاں چ اک طویل عرصہ اپنی زندگی ایتھے گزاری ہے، مینوں بہت خوشی ہوئی ہے اج دی اس تقریب وچ حاضری دی۔ میں انشاءاللہ توقع رکھنا کہ امید رکھنا کہ اسی اگوں وی اس ولی دے دربار تے حاضری دیندے رہواں گے، اور انہاں ولیاں دے طفیل اوہ مشن جیہڑا اسی شروع کیتا ہے پنجابی زبان نوں نویں نسل تک پہنچان دا، اوہدے وچ کامیابی تے کامرانی حاصل کراں گے۔ بہت شکریہ، بہت مہربانی۔